السلام علیکم، ست سری اکال۔ تسیں دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی اور میں ہاں تہاڈے نال عرفان سمور۔ ایس ویلے اسیں گردوارہ جنم استھان ننکانہ صاحب موجود ہاں۔ گرپورب دیاں تقریبات تقریباً مکمل ہو چکیاں نیں اور میرے نال ایس ویلے پاکستان سکھ گردوارہ پربندھک کمیٹی دے پردھان میرے نال موجود نیں۔ سارے انتظامات جیہڑے نیں، سارے ارینجمنٹس ایہناں دے ذمے نیں، ایہناں نے ہی کیتے نیں اور ایہناں نال گل بات کرنے آں، جاننے آں کہ کی کی انتظامات نیں، ارینجمنٹس کی نیں اور کنیاں سنگتاں آ رہیاں نیں، کنے یاتری آ رہے نیں۔ ست سری اکال جی۔ واہگُرو جی کا خالصہ، واہگُرو جی کی فتح۔ سب توں پہلے میں سمُچے جگت نوں گرو نانک پاتشاہ دے پرکاش دیہاڑے دیاں ڈھیر ساریاں ودھائیاں دینا۔ گرو نانک دیو جی دا پرکاش دیہاڑا تاں ویسے 6، 7، 8 نومبر نوں اسیں منا رہے ہاں، لیکن ڈائسپورا توں، پوری دنیا توں جیہڑیاں سنگتاں نیں اوہ ساڈے کول پہنچنیاں شروع ہو گئیاں ہن۔ 6 تاریخ نوں ہندوستان دی دھرتی توں 3000 دے قریب سنگت آئے گی۔ سو پورے پاکستان دے وچ بڑی شردھا بھاونا نال اسیں ہر سال مناندے ہاں، لیکن بدقسمتی نال پچھلے 2-3 سال کووڈ کر کے ساڈے کول سنگت نہیں سی پہنچی۔ اسیں آس رکھدے ہاں تے اس دفعہ ساڈے کول بڑی وڈی گنتی دے وچ سنگت پہنچ رہی ہے۔ گورنمنٹ آف پاکستان، پاکستان سکھ گردوارہ پربندھک کمیٹی، ایویکیوای ٹرسٹ پراپرٹی بورڈ، ساریاں سنگتاں دے مل کے، ساریاں سنگتاں دے سہیوگ نال اسیں وشیش پربندھ کر رہے ہاں رہائش دے، رہن دے، کھان پین دے اور ٹرانسپورٹ دے، سیکیورٹی دے۔ تے بڑا ودھیا پربندھ ہوئے گا۔ میں تہاڈے چینل راہیں پوری دنیا دی سنگتاں نوں ایہہ پیغام دینا چاہندا کہ انڈین میڈیا ولوں اک نیگیٹو پروپیگنڈا کیتا جا رہیا کہ پاکستان دے وچ لانگ مارچ کر کے کوئی سیکیورٹی تھریٹ نیں۔ ایسی کوئی گل نہیں۔ پاکستان دی عوام، پاکستان دا ملک اک پرامن اور شانتمئی ملک ہے۔ پاکستان دے لوک محبت کرن والے لوک نیں۔ سو میری اپیل ہے کہ جیہڑیاں سنگتاں نے ایہہ ارادہ کیتا کہ اوہ گرپورب تے آنا چاہندے ہن، ضرور آن، اپنے بچیاں نوں لے کے آن۔ اور میں ہمیشہ کہندا ہوندا کہ پاکستان سکھاں دا گھر ہے۔ سکھ بھاویں امریکہ، کینیڈا رہندا ہوئے، پر اوہدا سیس پاکستان نال جھکدا ہے۔ سو ساڈے ایتھے گردھام نیں، سب سنگتاں نوں ودھ توں ودھ آنا چاہیدا۔ اچھا سردار جی، کیونکہ انڈیا دے علاوہ دنیا دے مختلف ملکاں توں جیہڑا سنگتاں آؤندیاں نیں تے 3000 جیہڑے یاتری آ رہے نیں انڈیا توں، اس توں علاوہ دنیا بھر توں ہور کنے کو ایکسپیکٹڈ نیں؟ اس دفعہ تقریباً اسیں جو انویٹیشن بھیجی اوہ تاں بہت زیادہ ہے، پر 2000 دے قریب آ رہے نیں۔ جیہڑی مینوں کل اک لسٹ ملی ہے، کوئی 800 دے قریب ملیشیا، انگلینڈ، کینیڈا، امریکہ توں جیہڑی سنگت وایا انڈیا توں آ رہی ہے، اوہ 3800 دی لسٹ ہے، جیہدے 3000 انڈین اور 800 ڈائسپورا دا ہے۔ تے ایکسپیکٹ کر رہے ہاں کوئی 400-500 دے قریب ساڈے کول سنگت پہنچ وی چکی ہے۔ یعنی کل ملا کے 5 کو ہزار ہو جان گے۔ ایہہ باہرلے لوک نیں۔ باقی ساڈا پاکستان دا کوئی 20-25 ہزار دا، سندھ توں 5-10 ہزار بندہ آندا ہے، کے پی توں، باقی توں، افغانستان توں، پوری دنیا توں۔ کوئی ساڈی امید رکھدے ہاں کہ 25 توں 30 ہزار دے قریب ساڈی گیدرنگ ہوئے گی۔ اچھا، تے ایتھے سپیس کنی ہے اور ارینجمنٹس کنے کو لوکاں دے ہو سکدے نیں؟ ساڈے کول جی پہلے کمرے سن 450 دے قریب، لیکن اسیں اک بلڈنگ شروع کیتی سی جس نوں ساڈا ٹارگٹ سی نومبر دا، لیکن چونکہ اوہ بابا جی کار سیوا والے انڈیا والے بنا رہے سن، 4 مہینے اوہناں نوں ویزا نہیں مل سکیا، جس کر کے اسیں صرف اک سٹوری بنا سکے ہاں۔ اس ٹائم ساڈے کول اویلیبل کمرے 350 دے قریب نیں، لیکن اسیں اس دفعہ بہت وڈیاں مارکیاں لگا رہے ہاں، جیہدی فیسلٹی کمریاں توں زیادہ اچھی ہے، اور اوہ مارکی دے اندر اسیں میٹرس سب کجھ بڑا زبردست دے رہے ہاں۔ تے دو تن مارکیاں گردوارہ صاحب دے اندر، نال ساڈے گورنمنٹ کالج ہے، دو مارکیاں وڈیاں اوتھے لگ رہے نیں۔ اوتھے اسیں ہنگامی بنیاد اتے 60 واش روم بنا رہے ہاں تے امید ہے کہ سنگتاں نوں تکلیف نہیں ہوئے گی۔ باقی جیہڑی ساڈی سندھ توں اور پاکستان سنگت آئے گی، اس نوں اسیں مختلف سکولاں اور کالجاں دے وچ ٹھہراواں گے۔ ناظرین، ارینجمنٹس دے حوالے نال اسیں گل بات کیتی، انفارمیشن لئی۔ اجازت دیو، رب راکھا۔